السلام علیکم۔ جبران، جلدی جلدی کرو، اسی چلے جانا ہن۔ اوہو جی، بیگم صاحب نے فوراً ہی آرڈر لاتا۔ آئس کریم والا باہر آیا، شور دیکھ رہے ہو تسی۔ کنے والی ہے گی؟ 20 والی دو کر دے۔ آ پھڑ بھئی، میں اوہنوں پیسے دے لواں۔ پھڑ، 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 پھڑ۔ پھڑ، پھڑ۔ ایہہ ہلکی ہو گئی اے کون والا ویکھ کے، ہیں؟ بیگم صاحب، کون میری مینوں دیو۔ آ مینوں دے، نہیں، آ مینوں دے۔ نہیں، نہیں، ایہہ میری۔ یار، ایہہ زیادتی، اللہ دی بندی، تیرا گلا خراب ہو جاؤ۔ نہیں، کوئی ہوندا، چلو۔ تے اگلی وار زیادہ پوا لیو نا۔ چلو جی، اوہ ایہہ تاں ساری پگھل گئی۔ ایہنوں فریج چ بہہ کے کھائیے آپاں۔ چل، فریج چ بہہ کے کھانے آں۔ اوہ پگھلدی جاندی ساری۔ آپدی بن جانی، ایہدی نہیں بننی۔ ایہہ ویکھو جی، پگھل رہی ساری۔ ہن اسی کھانے آں، باقی گلاں بعد چ۔ اچھا، ایہہ تاں آپے بھائی لے جاؤ۔ واہ جی واہ، کیا بات ہے، ماشاءاللہ۔ اللہ دی راہ تقسیم ہون لگی ہے جی دیگ۔ ایہہ دیکھو جی، ماشاءاللہ، چاول ہے، دھواں کڈھ رہے نیں، سردیاں جیویں نہیں دھواں نکلدا۔ آ پیر تے لگ گیا۔ کیہدی؟ پھڑ پتر، پھڑ۔ ایہہ تہاڈی ذمہ داری۔ کیہڑا؟ پھڑ، لائن بنا لو، لائن۔ پھڑ پتر اوئے۔ اک منٹ۔ آ پھڑ پتر، کدے؟ اوئے جے اینے کو بچے نوں پتر، ایہنے سڑ جانا۔ پھڑ لا توں، آ پھڑ لا۔ ایہدے نال کون ہیگا؟ اوہ وی آ دو پلیٹاں لے کے آیا۔ اک پلیٹ چ پا کے اک تے اُتے دے لا۔ لو جی، چاول تاں الحمدللہ تقسیم کر لیا ہے، بچیاں نوں دے دتے آ تے ہن ساڈی واری ہے۔ لو جی، آہ ساڈے حصے دے چاول آئے آ۔ چلو جی، اسی کٹنگ کران حمام تے پہنچ گئے آں۔ تہانوں دسیا سی شہر جانا کم، تے آہ کم میرا۔ حمام تے آیا سی کٹنگ کران، تے 2:30، 3 وجے ہو گئے، وال نہیں سکدا۔ میں کہیا یار، کنی دیر نوں تیرا استاد آؤ؟ نہیں، فون نہیں، ویسے ہور تاں کوئی کم نہیں نا، کہ مسجد واش روم ہی گیا نا۔ چلو کوئی نہیں، آ جاندا۔ لو جی، استاد ایہناں دا آ گیا۔ اگلی لیٹر سوچنا سی۔ کدھر گئے؟ ہاں، کٹنگ کرنی۔ بیٹھو، ماڑی گل سن لو، باہر بندے۔ سن لو، سن لو۔ سن لو، سن لو، میں بیٹھا۔ ایتھے بہہ جائیے۔ تے اوتھے کی سی؟ اچھا، ایتھے لائٹ زیادہ، ہاں، صحیح کہہ رہیا۔ دیکھو، لائٹ چل رہی ہے، ایتھے صحیح نظر نہیں سی آنا۔ ہاں، توں وی کم سکھن آیا؟ کتھے رہنا وا؟ 320 اضافی آبادی یا پنڈ چ؟ ہیں؟ جتھے میلہ لگدا؟ کنا کو ول آ گیا تینوں؟ کنا کو آ گیا ول کم دا؟ 2 ہفتے ہوئے؟ لے بھئی، اگلے 2 ہفتے توں ماسٹر بن جانا، ٹھیک ہے؟ شرما رہیا بچہ، ہیں؟ چلو جی، گھر میں پہنچ گیا، وال شال کٹا کے۔ ایہہ دیکھو، فیشنی بندہ بن کے آ گیا۔ بیگم صاحب اوہ جا رہی ہے ہانڈی تے، لگدا ہانڈی مینوں لگدا پک گئی ہے۔ ہیں بیگم صاحب؟ ہاں جی۔ نہیں پکی۔ السلام علیکم سرکار۔ وعلیکم۔ جھولے لال، کبوتراں والی سرکار، تتراں والی سرکار، سلام ہووے۔ روٹی بنا لئی ہے بس، تے سالن اُپر رکھیا ہے۔ روٹی بنا لئی؟ ہاں۔ او واہ بھائی واہ۔ بیگم جلدی کر لے، تیری مہربانی، بھکھ لگی ہے بڑی۔ تے ہن سارا جدے ہی تیار ہوئے گا، فیر مزے نال روٹی کھاواں گے۔ لو جی بیلیو تے سجنو، رات پتہ کی ہویا؟ رات بڑی بھیڑی ہوئی ہے، بہت بھیڑی ہوئی ہے۔ تہانوں دکھانا ہویا کی تے اسی کیتا کی رات۔ آہ دیکھو، نظر آ رہیا؟ آہ دیکھو، بیگم صاحب کھول رہی۔ ہاں جی، بیگم صاحب کھول لئی سرکار؟ ہاں جی۔ کل شام دی نا بجلی گئی ہوئی ہے تے رات سانوں بہت تنگ کیتا بجلی نے تے مچھراں نے وی۔ تے فیر 3 وجے اسی نا مچھردانی لبھ کے تے ایہہ چھوٹا جیہا گھر بنایا وا۔ بہت مچھراں نے تنگ کیتا، یقین کرو کہ سانوں نیند ہی نہیں آئی۔ آہ دیکھو، اسیں بنھی کاہدے نال اے۔ آہ ایدوں اوہ ویپر ہوندا، ویپر ہیگا، ایہدے نال اک آہ ایتھے کپڑا بنھیا، اک آہ بنھیا، آہ دیکھو تن چار کپڑے بنھے۔ اس توں علاوہ ایدھر اک لکڑی رکھی ہوئی اے۔ آہ دیکھ۔ اودھر منجی کھڑی کیتی۔ ہاں، آہ بالن ساڈا، لکڑی کٹی، ایہنوں بنھیا۔ آہ دیکھو۔ تے آہ دیکھو، آہ اسیں منجی کھڑی کیتی اے، تے فیر جا کے، فیر جا کے منجی کھڑی کر کے مچھردانی اسیں لا کے تے فیر تقریباً 2-3 گھنٹے ستے آں۔ بہت تنگ ہوئے آں، یقین کر جو مچھر اینا سی، لائٹ نہ ہون دی وجہ توں اینی کو تنگی تے اتنی کو رات ذلیل ہوئے آں، تہانوں دس نہیں سکدے۔ کل تقریباً 6-7 وجے دی لائٹ گئی اے تے آن دا ناں ہی نہیں لیا ایہنے۔ حالانکہ نال دے گلی دے وچ ہیگی سی کتے کتے، لیکن نہ ساڈے گھر سی، نہ نال دے سی تے نہ پچھلیاں دے سی۔ اوہناں دے یو پی ایس لگے اے، ساڈا یو پی ایس نہیں سی ہیگا۔ کوئی نہیں، لوا لواں گے کدی، اللہ ہمت انشاءاللہ ضرور دے گا۔ تے فیر اسیں رات انج کڈھی بہہ کے تے فیر 2-3 گھنٹے ستے آں۔ اچھا بیگم صاحب، عاطف نہیں بھائی، عاطف میرے اک دوست نیں ایتھے، عاطف بھائی، اوہناں دی کال آئی، اوہناں دے والد صاحب دی طبیعت اچانک خراب ہو گئی، بلڈ پریشر مسئلہ سی، تے اوہ ہاسپٹل لے کے گئے نیں۔ تے مینوں اوہدا فون آیا کہ نا یار گھرے جا کے نا، ڈیرے جا کے میری مجھ ہیگی تے اوہدے واسطے پٹھے تھوڑے وڈھ دئیں، کچھ اوہ وڈھ گیا سی تے توں جا کے کہندا کچھ وڈھ کے نا تے گھرے رکھ دئیں، فیر میں آ کے آپے کتر کتر لواں۔ تے ہن اسیں اپنے کم چلے آں پانی پونی لین واسطے، تے ظاہر اے فیر اوہدا وی کم نال کراں گے، فیر اکٹھے ہی کم آواں گے، بیگم تے میں دونوں چلے آں۔ برتن دھون والی ٹینکی جیہڑی پانی دی، اوہ وی ختم ہوئی اے، پانی پین والا اوہ وی ختم ہویا وا۔ اج تے سارے پانی، ساری طرفوں پانی ختم ہویا۔ تے ہن نالے باہروں پانی بھر کے لیانے، نالے منہ ہتھ دھو کے آنے۔ اسیں جا رہے سی پانی لین واسطے تے سانوں نا جھاڑو نظر آیا۔ میں کہیا جھاڑو لین والا وا، ساڈا پہلے والا خراب ہو گیا وا تے ہن نواں جھاڑو لے لینے آں تے فیر اسیں چلدے آں۔ کنے دا پت اک؟ 20 روپے۔ 20 روپے دا؟ اچھا، اچھا۔ آہ دیکھو، جھاڑو دے نال نا ریڑھی بھری ہوئی اے تے ایدھرلی سائیڈ تے وی دیکھو کنا جھاڑو اے۔ ایہہ دیکھو، جھاڑو ہجے ہور بنا رہے آ۔ دیکھو، بہت زیادہ جھاڑو اے۔ جھاڑو وڈھ کے لے کے آئے؟ ہاں جی۔ کنی دیر چ بن گئے سارے؟ ہیں؟ کنے دناں چ بن گئے سارے؟ 12 دناں چ۔ اچھا، آہ وی جھاڑو اے؟ ہاں جی۔ لو جی، ددھ اسیں لے لیا تے ہن اک بابا چھلی والا آیا، ایہدے کول چھلی لے لینے آں۔ دیگاں چ چھلی رکھی ہوندی ایہنے۔ اک 30 دی، اک 40 دی۔ 30 دی، 40 دی، 30 والی دے دیو۔ لو جی، ایہہ چھلی، ایہہ دکھایا، دیکھ سکدے آں وچوں؟ آہ دیکھو جی، ماشاءاللہ، چھلیاں نال دیگ بھری اے تے ایتھوں نہیں لبھیاں۔ شاپر چ پا دیا جی۔ بیگم صاحب چھلی لین لگی اے، کہندی جی میں چھلی کھانی اے نیانیاں دا۔ مٹھی چٹنی جی کہندی ہور پا دیو، بہت شوق اے مٹھا کھان دی، تے دیگ رکھ دیو، کھا لو۔ ایہہ شاپر لے کے اوہ شاپر ہی پا لینے آں۔ لو جی، اسی ہن پانی والی جگہ تے پہنچ گئے آں تے بیگم صاحب دے کول اک بھین ساڈی کھڑی سی تے اوتھے میں ویڈیو نہیں بنائی۔ میں کہیا چنگا نہیں لگدا اوتھے ویڈیو بندہ بناندا ہویا۔ لو جی، اسی گھر پہنچ گئے سارا سامان لے کے۔ جھاڑو چک لینا، جھاڑو تے پھڑ لا۔ اچھا۔ عمران، دیکھو، اللہ دا شکر ادا کرو کہ لائٹ آ گئی۔ یا اللہ، تیرا شکر اے۔ ایہناں نوں کوئی خیال اے، کوئی غیرت اے، کوئی شرم اے کوئی؟ ایڈی جھولی چک کے میں اللہ دا شکر ادا کر رہیا کہ شرم آ گئی ایہناں نوں، حیا آ گیا۔ نہیں تے یقین کرو، کل وال کٹائے سی تے جسم دے وچ سوئیاں طرح چبھ رہے، نہا نہیں سکیا، منہ ہتھ تہانوں پتہ جا کے سی کتھے دھوتا ہو اینی دور جا۔ تے وال وی دیکھو کداں پسینے نال بھرے ہوئے۔ ساڈے حکمراناں تے جیہڑے علاقے دے بڑے بڑے لوک نیں۔ لو جی، ہن میں چھلی کھان لگی آں۔ سب توں پہلے مینوں دسو کہ کیہدے کیہدے منہ چ پانی آیا۔ لو عمران، تسی میری چھلی نوں چکی مار لئی۔ تے میرے منہ چوں پانی آ رہیا سی تے میں چکی ماری اے۔ میرا وی دل کر پیا۔ ہن تیری کسے والے سامنے چیز پئی تے بندہ چیک نہ کرے؟ میں ٹیسٹ کیتا، ادھی مینوں دینی آ۔ تے ایہدے اپر جیہڑا مٹیریل لگیا اے، تہانوں پسند آیا؟ سارا کجھ پسند آیا۔ ماشاءاللہ، مزہ ہی آ گیا۔ اینے مزے دی چھلی اے نا، میں بہت کھاندی دی پسند، میری شوق، یعنی کہ میری پسند دی چھلی اے ایہہ۔ تیری آخری خواہش وی ایہی اے تے پہلی خواہش وی ایہی اے، ہیں؟ ہاں جی۔ میں راستے دیکھی تے میں نے عمران کہیا، عمران مینوں لے دے چھلی۔ ہاں، مینوں دل نوں کچھ نہیں کہندا، میں چھلی لے دے۔ تے اج ساڈا ایہی ولاگ سی، میرے بھین بھرا پسند آیا، ساڈے چینل لائک کریو، شیئر کریو، سبسکرائب کریو اور اپنی فیملی ضرور شیئر کریو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ خدا۔